دعائے ظہور امام زمان اللہم صلی علی محمد و آل محمد اللہم قل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ و علی آبائہ فی حاضر الساعة و فی کل ساعة ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ و رزقتا و تمتعہ فیہا طویلا برحمتک یا ارحم الراحمین اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجہم صلوات پڑھو آل محمد نیدار نعرہ تکبیر ماشاءاللہ کافی حضرات تشریف فرماؤ تواڈے تے میرے خالق دا نام بڑا ہی بلند ہے آواز بلند سارے مل کے اللہ دا نام چاہو نعرہ تکبیر زندہ رہو سلامت رہو نعرہ رسالت نعرہ رسالت حسینیت حسینیت یزیدیت یزیدیت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ صلوات اللہم صلی اللہ علیہ وسلم لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انی تارک فیکم الثقلین کتاب اللہ و اطرد اہل بیتی صلوات دعائے بانیان دی صفحہ ماتم بچھائی علماء دی پڑھائی تو ہاڈا سنیاں خداوند نے متعال اپنی بارگاہ منظور سے مقبول فرمائے ہر مجلس وچ ہر نماز دعا کردا رہنا الہی آمین سارے اکثر میرے اللہ اس پاک تیر طیب ذکر دا واسطے جتنے مومنین پریشان حال ہیں انہاں دیاں پریشانیاں دور فرما جتنے مومنین دے بچے بے روزگار ہیں روزگار عطا فرما مریضاں نوں شفا عطا فرما بے اولاداں نوں اولاد عطا فرما بارے لا بیمار کربلا دی بیماری دا واسطہ ایت اللہ علامہ محمد حسین نشوی نوں شفا عطا فرما امام زمانہ علیہ السلام دے ظہور تاجیل فرما دعائیں دی قبولیت واسطے سارے مل کے صلوات پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم میرے نہایت واجب الاحترام اہل اسلام شیعہ سنی بھائیوں کو لمبا خطاب نہیں ہر مکتب اسلام دا یہ فیصلہ ہے کہ محمد دے منہ چ نکلی ہوئی گل قرآن بڑھتا ہے توجہ فرمائیو اگر محمد پاک دے منہ چ نکلی ہوئی گل قرآن بڑھتا ہے تو محمد فرما رہے ہیں انی تارک فیکم الثقلین کتاب اللہ و اطرتی اہل بیتی اے میرے صحابہ اے میری امت میں اس دنیا تو جا رہے ہاں اور توان کوئی ہمارا چھوڑ کے نہیں جا رہے ہاں میں توانی ہدایت وستے آخرت دی کامیابی وستے دو قیمتی چیزیں چھوڑ کے جا رہے ہاں کیڑیاں دو قیمتی چیزیں کتاب اللہ ہے و اطرت اہل بیتی پہلی قیمتی چیز اللہ دی کتاب قرآن مجید اور دوسری میری اہل بیت حدیث اتنا نہیں ختم نہیں ہو گئی پیغمبر فرمایا اے میری امت اے میرے صحابہ یاد رکھنا پیغمبر دا فرمان کوئی اس زمانے دے لوگاں واسطے فقط نہ یہ قرآن آج دے زمانے دے لوگاں واسطے بھی ہدایت ہے اس زمانے دے لوگاں واسطے بھی ہدایت انی یار پیغمبر دی گل بھی اس زمانے دے لوگاں واسطے بھی ہدایت آئی آج دے زمانے دے لوگاں واسطے بھی ہدایت ہے پیغمبر فرمایا اگر انہاں دوہاں چیزاں دے نال تمسک کرے سو اگر انہاں دوہاں چیزاں دے نال پیار کرے سو
اگر ان دعا چیزوں کی گل من لے سو میں محمد مسجد نبوی کھلو کے وعدہ کر رہا ہوں میں محمد حوض کوثر تے تہاڈا انتظار کرے سا مہربانی خدا کا در بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے ماشاءاللہ خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے ماشاءاللہ پیغمبر خدا دنیا تو چلے گئے نبوت کی کرسی خالی ہوئی ایک ہوندی ہے تفسیر ایک ہوندی ہے تاریخ اور ایک ہوندی ہے حدیث ہر مفسر قرآن نے لکھی ہے ہر محدث سے لکھی ہے ہر مورخ نے لکھی ہے کہ محمد دا جانشین محمد دا خلیفہ او ہونا چاہیدا ہے جس سے محمد آلے کام پائے وجے اچھا گل ہے بھائی اسی دہشت گردی نہیں کرتے بم دھماکے نہیں کرتے ساڈے ایک مدد دے بہت بڑے عالم نے علامہ شہید باقر الصدر شہید باقر الصدر وہ ہستی نے جنہاں تو امام خمینی مشورے کرتے ہیں بہت بڑا نام ہے انہیں کتاب لکھی ہے باقاعدہ مجلس دے فوائد مجلس کے فائدے کے نے انہیں سارے فائدہ کا ایک نچوڑ تے سامنے دسنا چاہنا فرمائیں بھائی مجلس کا یہ فائدہ ہے کہ حق کی گل باطل کے کنا تک پہنچ جائے سن دے بیٹھے ہو ہر محدث لکھیا ہے ہر مفسر لکھیا ہے محمد دا خلیفہ محمد دا جانشین او ہونا چاہیے جس سے محمد والے کام پائے ونجن اللہ اکبر تے پوری دنیا دے مسلمانوں واسطے لمحے بکری ہے دہشت گردیاں نہیں کرتے بم دھماکے نہیں کرتے مسلمان ساجو محمد دے بعد وہ ہستی بھی کھین جس سے محمد والے کام پائے گئے مہربانی ہے نا توجہ آخر تک جڑے بندے بیٹھے اگر محمد اپنے زمانے دے سب تو بڑے عالم دین ہیں سب تو زیادہ علم رکھتے ہیں تو محمد دا جانشین محمد دا خلیفہ بھی وہ ہونا چاہیے ہے جڑا اپنے زمانے دے وچ سب تو بڑا سخی ہوئے چار چیزاں لکھیاں نے علماء ولایت و خلافت دا منبع پہلی چیز علماء علم لکھیا ہے دوسری چیز اگر محمد نبی اپنے زمانے دا سب تو بڑا سخی آ تے اس دا جانشین اس دا خلیفہ بھی وہ ہونا چاہیے ہے جڑا اپنے زمانے جو سب تو بڑا سخی ہوئے جدی سخاوت دے قرآن قصیدے پڑھے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اگر نبی اپنے زمانے دا سب تو بڑا بہادر آ سب تو بڑا دلیر آ جس دا جانشین اس دا خلیفہ بھی وہ ہونا چاہیے ہے جدی بہادری دے جبریل قصیدے پڑھے لا فتح الا علی لا سیف الا ذوالفقار اگر نبی اپنے زمانے دا سب تو بڑا عبادت گزارا متقی ہا پرہیزگارا تے نبی دا جانشین نبی دا خلیفہ بھی وہ ہونا چاہیے ہے جڑا اپنے زمانے دے وچوں سب تو بڑا متقی پرہیزگار ہوئے خلیفہ وہ نہیں ہونا چاہیے جڑا 40 سال تو بعد کلمہ پڑھے اللہ اکبر یا رسول اللہ آواز آ رہی آخر تک پہلی چیز جڑی علماء لکھی ہے اس کا ایک جملہ بھائی اگر آواز آخر تک آ رہی ہے اگر نبی اپنے زمانے دا سب تو بڑا عالم آ جس دا جانشین اس دا خلیفہ بھی اپنے زمانے دا سب تو بڑا عالم ہونا چاہیے ہے ایک جملہ مولا دے علم دی فضیلت دا اور ایک جملہ مصحف دا توجہ ہے نا اگر توجہ ہے آخر تک تو صلوات پڑھو مل کے اللہم صلی اللہ علیہ وسلم یہ عقیدہ بھی ہے ایک اور ہی صلوات پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم ابن الحدید متذلی بہت بڑا مورخ ہے
سنی بندہ ہے بریلوی حنفی ہے علماء دوست مجمع بیٹھا ہے اور علم دیا گلا بیٹھا کرے نا ابن الحدیث متدلی وہ بندہ جس نہج البلاغہ تے اتنی اشعار لکھیا ہیں کہ شیعہ عالم دین بھی اتنی نہیں لکھیا ابن الحدیث متدلی لکھدا ہے بھائی میں علی دا بچپن پڑھیا ہے توجہ میرے پاس رہے میں علی دی جوانی پڑھی ہے میں علی دا بڑھاپا پڑھیا ہے 13 رجب تو لے کے 21 رمضان تک میں علی دی 63 سالہ زندگی نو پڑھیا ہے ابن الحدیث متدلی سنی بندہ بریلوی سنی ہو پیادا ہے علی دی 63 سالہ زندگی دا ایک سیکنڈ بھی میں نہیں ہو جہاں نظر نہیں آندا کوئی سائل آیا ہوئے اس علمی سوال کیتا ہوئے اور علی جواب نہ دیتا ہوئے آؤ بھائی جان بسم اللہ صلوات پڑھو آل محمد دی ذات قبلہ صاحب دی آمد تے کھوری بھی صلوات پڑھو سپیکر دے ٹھیک ہون تے ایک ہور گل سنا لئی مولا دے علم دی صلوات پڑھو سارے مل کے اللہم صلی اللہ محمد و آل محمد مسجد نبوی دے وچ ایک یہودیاں دا وفد آیا پیغمبر دی وفات دے بعد یہودیاں دے 10 علماء انہاں آ کے مسجد نبوی دے دروازے تے اعلان کیتا بھائی مسلمانو اسی کلمہ محمد دا پڑھن آیا اسی مسلمان ہوئے آیا پر ساڈے کوئی سوال ہے نہ سوالاں دے جواب دیو اتو پرو جو کوئی بندہ آوے آ کے میں داعش دا لشکر جنگوی دا تے میں شیعہ ہونا ہے میرے سوال جواب دیو تے دینے پوسن جی توان بھی سمجھ آ دی بھائی جڑے کا داس رل لئی بیٹھے انہاں آکھیا بھائی اسی مسلمان ہونا آیا کلمہ محمد دا پڑھن آیا پر ساڈے کوئی سوال ہے نہ سوالاں نے جواب دیو مسلمان آکھیا بھائی کرو سوال مسجد نبوی بھری ہوئی ہے یہودیاں ایک شرط لائیے بھائی سوالاں دے جواب ہی قرآن مجید چو دیونے ساڈی کتاب تورات انجیل چو بھی شک نہ دیو اپنی کتاب قرآن مجید چو دیو یہودیاں دے عالم پہلا سوال کیتا بھائی تاریخ انسانیت دے وچ او قبر کیڑی ہے جس قبر دے وچ مردہ موجود ہے اور قبر مردے نو سیر کرا رہی ہے مسلمان چپ جی ہوں تھی سپیکر کی وجہ تو کئی بندے بیٹھے ہو چپ اللہ اکبر یا رسول اللہ اللہم صلی اللہ مہربانی شاہ جی لا سلامت رکھ یہودیاں دعا سوال کیتا بھائی تاریخ انسانیت دے وچ او بیٹا کیڑا ہے جڑا عمر دے لحاظ نال باپ تو وڈا ہے بڑا عجیب و غریب سوال آ مسلمان وقت بھی چپ صاحب کتاب لکھیا ہے بھائی یہودیاں 22 سوال کیتے تے مسلمان چپ ایک سوال دا جواب نہیں ملیا یہودی ناراض ہو کے مسجد چو باہر جان لگے ایک بزرگ سفید ریش یہودیاں دے اگو آ گیا جہاں نام صاحب کتاب سلیمان لکھیا ہے جناب سلیمان فرمایا یہودیوں کدھر وہندے ہو یہودی آدھے نے بھائی اپنے وطن تے وہندے ہاں مسلمان ہو میں آیا سے کلمہ محمد دا پڑھن آیا سے سوالاں دے جواب منگدے آسے سوالاں دے جواب نہیں ملے ہن وطن واپس ویندے ہاں میری ساری مجلس جنہاں بندیاں نہیں سنی ہے جملہ ضرور توجہ دے نال سنیا ہے جناب سلیمان فرماندے ہیں یہودیوں پریشان نہ ہو تواڈی ہنے مشکل حل ہو ویندی ہے او میں تن مشکل کشا دے دروازے تے لے ونجا
مہربانی جناب سلمان فرمائیں نا یہودیو میں تو اس دروازے تے لے کے بنیا جس دروازے دے بارے محمد فرما کے گئے ہیں آنا مدینہ تو علم و علی بابوہا میں علم دا شہر علی اس کا دروازہ ہے جناب سلمان اگے اگے یہودیوں نے وفد پیچھے پیچھے دستک دیتی مولا باہر آئے جدو مولا ڈٹھا نا شاہ جی وفد تے مولا فرمایا سلمان آج بات کے مسئلہ ہے تنے تھوڑے گل سمجھیے مولا دے جملے تو شاہ جی میں نے لگتا ہے بھائی اگے بھی مسجد نبوی چ مسئلے بنتے رہتے ہیں مولا یہودیوں کا وفد ہے مسلمان بنائے سوالوں کے جواب منگتے ہیں مولا فرمایا سوال خود کرے سن یا سوال بھی میں کرا جڑے بندے مجلس چائے بیٹھن تے بندے لنگر کیتا ہو تے مجلس سننی بڑی مشکل ہوندی ہے ساڈی یہ فیلڈ تجربہ ہے جس نے مولا فرمایا نا بھائی سوال بھی میں خود پڑھا اس نے شاید پچھو ڈرے بدے آنا آج نہیں ہو سکتا نہیں تو سوالوں کے جواب دیو سوال اسی آپ پر سا مولا فرمایا کرو سوال میں مکا چھڑی مجلس یہودیاں پہلا سوال کیتا بھائی تاریخ انسانیت قبر کیڑی ہے جس قبر دے وچ مردہ موجود ہے اور قبر مردے نو سیر کرا رہی ہے مولا مسکرا کے فرمایا یہودیو اس سوال دا جواب تے میرے چھوٹے بچے حسنین نو بھی یاد ہے تسا قرآن نہیں پڑھیا تسا حضرت یونس دا قصہ نہیں پڑھیا او حضرت یونس دی مچھلی آئی جیڑی حضرت یونس نو اپنے پیٹ دے وچ پا کے خشکی دی نہیں سمندراں دی سیر کرے دی رہی بس اس ولایت نو بچاون دی خاطر علی دیاں دھیاں جنگلے چ رل گئیاں کوئی ذاتی دشمنی نہیں آل محمد دی بنی امیہ دے نال بہو وڈیاں پردادارن علی دیاں دھیاں سب مقاتل لکھے علماء فرماندے نانے دے روزے تے ادھرات نو ویندیاں اجرکم اللہ اجرکم اللہ تاریخ انسانیت دے وچ بڑی بڑی شیو جنگاں ہوئیں پوری تحصیل دا مجمع جملہ پیادا لیکن کربلا دی جنگ دا کوئی عجیب منظر زہر دی نماز تائی پتر مریندے رہن تے ماما ویدھیاں رہی ہیں زہر دی نماز دے بعد جنگ دا منظر چینج ہویا ہے ماما مریندیاں رہی ہیں تے پتر ویدھے رہے اجرکم اللہ ایک جملہ پڑھنا ہے لمبا نہیں پڑھنا جے تو کس کیا ہے نا غریب ایک ندا بلند ہوئی ہے لٹ لو محمد دیاں دھیاں دے گھر جنہاں دا غازی ماریا گیا ہے اللہ اکبر لٹ لو علی دیاں دھیاں دے گھر جنہاں دا اکبر ماریا گیا ہے جاڑا سا پڑھ دیو گیا جدو ندا بلند ہوئی ہے نا بس ٹوٹ پئی ہیں دشمن دیاں فوجاں بت ظالم لٹن والے آن تے مظلوم لٹی من والے آن وطن والے لٹن والے آن تے بے وطن لٹی من والے آن قاتل لٹن والے آن تے مقتول دیاں دھیاں تے بہناں لٹیوان والیاں جڑے انتظار بیٹھے کرن دے انہاں اس جملہ پیاداں کاری قرآن دے لٹن والے آن ناتے کے قرآن دیاں دھیاں تے بہناں اجرکم اللہ اجرکم اللہ ہن او جملے پہ پڑھنا جنہاں جملیاں نوں سجاد 40 سال رنے زینب قبر دیا کندھا تائی رنی ہے شیعہ 1400 سال تو مٹیاں تے بہ کے ودے روندے ہیں او شیو آزاد اور ماتمیوں گل کیڑی ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والے لٹن والے آن محمد دیاں دھیاں لٹی مان والیاں اجرکم اللہ اجرکم اللہ غیرو ہر علاقے دا رواج ہے کوئی غریب مر ونجے کوئی امیر مر ونجے مر ونجن والے دے دوست مر ونجن والے دے رشتہ دار مر ونجن والے دے دھیاں تے پتراں کان سامان لے آندا ہے وجورو اسی سڑک تے ماتم اس وقت کریندے ہاں جدو کربلا محمد دا پتر حسین ماریا ہے نا تے محمد دی امت پر چامڑ آئیے کس ظالم دے ہاتھ چ نیزہ اللہ اکبر کس ظالم دے ہاتھ چ تلوار آئی کس ظالم دے ہاتھ چ تازیانہ ہاں کوئی آگ چاہی بدا سب سعادت و درہ لکھے لٹین دے ہی ودے آن دریس ہی ودے مرے دے آن شرابہ بھی ودے پین دے آن آدھے آن لٹ لاؤ جنگ بدر دے بدلے لے لو علی دی ادھیاں اچڑ گئی ہیں
ਲੋਟੀ ਦੇ ਵਿੱਚ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਕਿਤਨਾ ਨੁਕਸਾਨ ਹੋਇਆ ਹੈ, ਕਿਸੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦਾ ਸਰ ਜ਼ਖਮੀ ਹੋਇਆ ਹੈ, ਕਿਸੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦੇ ਕੰਨ ਜ਼ਖਮੀ ਹੋਏ, ਕਿਸੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦੀ ਪੁਸ਼ਤ ਜ਼ਖਮੀ ਹੋਈ ਹੈ। ਬੱਚਿਆਂ ਦੀ ਫਿਤਰਤ ਹੈ ਨਾ, ਬੱਚਿਆਂ 'ਤੇ ਜ਼ੁਲਮ ਕਰੀ ਵੇ, ਬੱਚੇ ਜਾਂ ਮਾਂ ਨੂੰ ਦੱਸਣ ਦੇਣ ਜਾਂ ਬਾਬੇ ਨੂੰ, ਜਦੋਂ ਇਸ ਲੋਟੀ ਸ਼ਿਮਰ ਕਮੀ ਨੇ ਜਨਾਬੇ ਸਕੀਨਾ ਨੂੰ ਮਾਰੇ ਨਾ ਤਮਾਚੇ, ਜਨਾਬੇ ਸਕੀਨਾ ਵੇਦੇ ਬਿਆਨ ਮੇਰੀ ਮਾਂ ਤਾਂ ਲੋਟੀ 'ਚ ਰੁੱਝ ਗਈ ਏ, ਉੱਥੇ ਆਈ ਹੈ ਜਿੱਥੇ ਬਾਬਾ ਕੁਛ ਦਾ ਵੇਖ ਆਈ ਆਈ ਅਜਰਕੁਮ ਲੱਲਾ। ਆਖਰੀ ਜੁਮਲੇ ਰੋਕਿਆ ਦੀਏ ਬਾਬਾ ਯਾਦ ਆਈ 28 ਰਜਬ ਦੀ ਅਜਰਾਲ ਮਦੀਨਾ ਛੋੜਿਆ ਆਈਆ, ਮੈਂ ਇੱਕ ਸਵਾਲ ਕੀਤਾ ਬਾਬਾ ਯਾਦ ਆਈ, ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਛੋੜ ਕੇ ਕਿਰਮ ਕਹਿੰਦੇ, ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਬਾਬਾ ਯਾਦ ਵੀ ਮੈਂ ਸਵਾਲ ਕੀਤਾ, ਨਾਲੇ ਲਰੋਦਾ ਛੋੜ ਕੇ ਕਿਰਮ ਪਹਿਵੈਂਦੇ ਹੋ, ਬਾਬਾ ਯਾਦ ਵੇ ਤੁਸਾਂ ਪਿਆਰ ਕੀਤਾ ਤੁਸਾਂ ਫਰਮਾਇਆ ਸਕੀਨਾ ਬਚੜਾ, ਇਰਾਕ ਦੇ ਲੋਕਾਂ ਸਾਡੀ ਦਾਵਤ ਕੀਤੀ ਅਸੀਂ ਮਹਿਮਾਨ ਫੜ ਕੇ ਇਰਾਕ ਪਹਿਵੈਂਦੇ ਹਾਂ, ਉਹ ਗਈ ਉਰੋ ਸਕੀਨਾ ਮਾਤਮ ਕਰ ਗਿਆ ਦੀਏ ਬਾਬਾ ਉੱਠੀ ਸਾਡੀ ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ੀ ਵੇਖ, ਮੇਰੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਦੀਆਂ ਚਾਦਰਾਂ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਕੰਨ ਜ਼ਖਮੀ ਹੋ ਗਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅਲਕਾਦਮੀ ਅਸਯਲ ਅਲਲਜ਼ੀ